اللہم کل ولی کل حجت ابن الحسن عسکری علیہ السلام صلواتک علیہ وعلا آبائی فی حاضر ساعت وفی کل ساعت من ساعت لیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وائنا حتی تسکنہو ارزق طوان وتمتعہو فیہا طویلا یا رب محمد وآل محمد صلی علی محمد وآل محمد واجل ظہور قائم آل محمد دعا ہے آل محمد دا پاک اللہ تو نیک جہاتے تو رایا قبول تے منظور فرماوے میں حقیر دی ڈیوٹی ذاکرین دی پڑھائی لاجپال اپنے دربار اچ قبول تے منظور فرماوے تھوڑا اور میرا آج خوشی دی رات اس نیک جہاتے تو رایا شرارت اچ نئی عبادت اچ قبول فرماوے میں حقیر دی ڈیوٹی اپنے دربار اچ قبول تے منظور فرماوے الہی آمین سارے مل کے آکسو اے لنگر نیاز خرچ اخراجات میرے بھائیاں دی محنت کاوش لاجپال اپنے دربار اچ قبول تے منظور فرماوے کافی ساریاں دعاواں ذکر پاک دا صدقہ اس جشن دا صدقہ جتنیاں میرے ذمہ دعا منگو مالک انہوں نے مستجاب فرماوے دعا دی قبولیت دے واسطے ایک صلوات مل کے تلاوت فرماوے بڑی عظیم عبادت ہے صلوات سارے مل کے پڑھو اللہم باولے نعرہ تکبیر اللہ اکبر سارے بولو بھائی نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری حق دا امام یا علی سارے بولو بھائی حیدری مشکل کشا علی جنہ جنہ دا علی امام ہاتھ اچھے حیدری حق دا امام یا علی ایک صلوات مل کے تلاوت فرماؤ اللہم جے کو محمد ہتھاں تے چاہے حسین ہوں ارتقا دا پترے جے کو محمد ہتھاں تے چاہے ایک منٹ میں جناب نے انتظار نہیں کر رہا ہوں میں قصیدہ پڑھنا ہے جے کو محمد ہتھاں تے چاہے حسین ہوں ارتقا دا پترے حسین کولوں مدد منگی کر حسین مشکل کشا دا پترے حسین کولوں مدد منگی کر حسین مشکل کشا دا پترے حسینیت یزیدیت مقابلے تو حرام سمجھیں یزید بندے دا پتر کوئی نہیں حسین تا مرتضی دا پترے آواز دکھو اللہ تیری زندگی کرے آباد شاد رہے غازی وسدہ رکھے کوئی تو ہی بٹون حلا پچھلے آنجھے بڑی مہربانی میں آواز ایک جاتے ٹکھا دی اللہ پاک تن کہنے دا محتاج نہ کرے وسدہ رہو آباد شاد رہو آؤ اگر تھکے نہیں بیٹھے تو جلدی دینا لسی جناب نو 5-7 قصیدے سنا لئیے چلو چونکہ رات کافی میں نے کو جیلی چکا ڈاندہ نے اللہ تو زندگی کرے اور میں جناب تے بالکل بوجھ نہیں بڑھنا این جلدی دے نال ترڑ میں قصیدے جناب تک پہنچاونے اٹل وعدہ ہے اپنا سخی عباس کے پرچم یہ دنیا کیا ہے محشر کو بھی ہم بیدار کر دیں گے اگر شبیر کے ماتم پہ پابندی ہو جنت میں تو پھر جنت میں جانے سے بھی ہم انکار کر دیں گے چلو بھائی میرا اے جڑے رات دے اس ٹائم سردی دے وچ چلو میں دعا منگنا باوے رضی شاوران دی محنت کاوش اور جتنے مومنین اس دے وچ حصہ پہندے یہ جلدی دے نال بادشاہ دا سونا جیا گھر تعمیر ہو ونجے تے کوشش کیتی کرو بھئی آپ دی نیک کمائی چو بڑھ چڑھ کے حصہ لیا کرو تے چونکہ میں ویکھ کے بڑی خوشی پئی ہوندی ہے بڑا سونا نظام ہے اللہ تعالیٰ خلاق عالم نواب کربلا دا صدقہ اس نو جلدی اپنی منزل مقصود تک پہنچاوے تے سادات دے ویڑے وسدے رہیں آباد تے شاد رہیں ہن اگر تھکے نہیں بیٹھے تے پڑھ لوی اسی بھی قصیدے ایک صلوات ہولی جی آواز نال پڑھو میں 4 سترہ جناب دے پالے ملک صاحب او بی بی مال بنین دا جایا غازی مولا دنیا تے آیا غازی مولا دنیا تے آیا بی بی مال بنین دا جایا
مولا دنیا تے آیا غازی مولا دنیا تے آیا بی بی مل بنین دا جایا غازی مولا دنیا تے آیا غازی مولا دنیا تے آیا بی بی مل بنین دا جایا آجا دل چ رکھ میارے سما تو چلے جا اے ہاتھ لوکارا چکا دی کے بانے بولنا سواب ہے انہا ہتھا دی خیر ہوئے فرانڈ تے ایک بندہ موکار ہوئے بیٹھو یاد جچنی کوئی نہیں جنہوں اللہ ہاتھ دیتے آخری پھر ہاتھ تک توجہ سچا غازی مولا دنیا تے آیا کدی سار چوم کے کدی منہ چوم کے بھینی اجویر پچایا غازی مولا دنیا تے ہاتھ چے حیدری کدی منہ چوم کے بھینی اجویر پچایا غازی مولا دنیا تے آیا سردی ہے کہ میں نے پہی لگ دی تھوڑی بالی ہے چلو لے ویندی اللہ تاری زندگی کرے کدی سارے چمکے کدی ماں چمکے بڑے اجویر کچایا غازی مولا دنیا تے آیا کدی سارے چمکے کدی ماں چمکے بڑے اجویر کچایا غازی مولا دنیا تے آیا ہو آلیہ دا قدر شناس آیا ہے ہو آلیہ دا قدر شناس آیا ہے ہو آلیہ دا قدر شناس آیا ہے ہو حسن و حسین دیاس آیا ہے ہو حسن و حسین پھرا دیاس آیا ہے ہو حسن حسین دیاس آیا ہے ہو حسن حسین دیاس آیا ہے ہو حسن حسین دیاس آیا ہے ہو رب کلو وکھرے کمال گھن کے ہو رب کلو وکھرے کمال گھن کے ہو دنیا تے جڑ کے عباس آیا ہے ہو دنیا تے جڑ پھر عباس آیا ہے ہو دنیا تے جڑ کے عباس آیا ہے آج مولا علی والے آندے گھر سج گئے آج مولا علی والے پھر سج گئے آج مولا علی والے گھر سج گئے آج خلد برین دے دار سج گئے آج خلد برین دے دار سج گئے رب اپنا نور لہایا غازی مولا دنیا تے آیا علی لال کلندر میں نور لہایا غازی مولا دنیا تے آیا یا علی رب اپنا نور لہایا غازی مولا دنیا تے آیا غازی مولا دنیا تے آیا علی لال کلندر میں غازی مولا دنیا تے آیا غازی مولا دنیا تے آیا رب اپنا نور لہایا یا علی دنیا تے آیا غازی مولا دنیا تے آیا رب اپنا نور لہایا جشن چاہے ہو کرما لیو غازی مولا دنیا تے آیا غازی مولا دنیا تے آیا تہاڈی زندگی ہوئے ایک منٹ انتظار نہیں کرواونی ندیم عباس آخری بندے تک پوری توجہ دا طالب ہے رب اپنا نور لہایا غازی مولا دنیا تے آیا گل اس بندے نال جڑا اتنی سردی دے وچ بادشاہ دے جشن وچ آیا بیٹھا ہے ہن بندہ نہ بولے سی عقیدہ بولے سی سر چاہتے ویکھ میرے لے پاسے گل کری پیادا ہو دشمن لدایا جو سڑ گیا ہے ہو دشمن لدایا جو سڑ گیا ہے ہو دشمن لدایا جو سڑ گیا ہے تے دور دور کھڑے کے تے لڑ گیا ہے ہو دور دور کھڑے کے پھر گیا ہے
سن کے ہو ویلے نال حجرے چ وڑ گیا ہے ہو ویلے علی لال کلندر دا ہو ویلے نال حجرے چ حیدر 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 ہو ویلے نال حجرے چ وڑ گیا یا علی چ وڑ گیا ہے ہو ویلے نال حجرے چ وڑ گیا ہے سردی لتھی ہے میری تو لے گئی بابری بھی آ گئے آؤ جی بابا جی اللہ تاری زندگی کرے آباد تشاد رہو سلمان تمہیں آ بسم اللہ جی بابا جی جشن مبارک ہو میں آؤ جی تشریف لائے تشریف رکھیں اجازت رکھیں غازی وڈے رنگ لاوے بھائی توجہ ہے بابری آگئے میرے بعد مولا دے بڑے پیارے جے خوبصورت جے مدا خان اب سید نلینا باشا پیارے پیارے قصیدے سن ویسے لیکن میرے بعد پڑھ سے ہون میرے لے پاسے ویکھنا ہے توجہ ہے جی او دشمن لیدایا جو ساڑے گیا ہے او دشمن لیدایا جو ساڑے گیا ہے او دورو دورو کھڑ کے تے لاڑے گیا ہے او دورو دورو کھڑ کے تے لاڑے گیا ہے ہو آج علی والے اندے نعرے سن کے ہو آج علی والے اندے نعرے سن کے ہو ویلے نال حجرے چ وڑ گیا ہے ہو ویلے نال حجرے چ وڑ گیا ہے ہو ویلے نال حجرے چ وڑ گیا ہے آہو رل کے تے خوشیاں چ رنگ بھریے آہو رل کے تے پیار چ رنگ بھریے آہو رل کے تے خوشیاں چ رنگ بھرے آج مل کے تے سارے علی علی کریے آج مل کے تے سارے علی کریے سے ہر پاسے علم دا سایہ غازی مولا دنیا تے آیا یا علی حیدر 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 سارے ہاتھ اچھے ہوئے علی لال کلندر میں بستے رہو اب آتشاد رہو اللہ تنو کہہ دا محتاج نہ کرے چلو جو کچھ مالکہ نے مینو عطا کیتا ہے میں کنجوسی نہ کراں تے انج جشن نو تھوڑا جہا اور تڑکا لاویے تے جڑے موقع روئے بیٹھے انہوں نے نار لائیے بھائی جس بندے آج دی رات خوش نہیں منا شابان دا چاند چڑھ گیا اینج قرآن زمین تے نازل ہوندے ون تے جس بندے آج دی رات موکار بانائے آہدلی پارٹی اللہ تھوڑی زندگی کرے آجات پوریوں میں ہون اگر تھکے نہیں بیٹھے تو تھوڑا جا جشن تڑکا لائیے جی علی دم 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 علی دم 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 علی دم دم
بھائی میرے نال سفر کرنا ہے قصیدے پڑھنے نے میں تراڑ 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 تے بندہ چپ رہی ہے تو میں جمپ لے کے سرے تے آپ ہونا ہے تے آج میں آپ وڑنا ہے تھوڑ زندگی دراز ہوئے کون پاس کتنی عزت دا مالک عباس کس شان دا مالک عباس ساؤنڈ اللہ تیری زندگی کرے فٹ کر دے تھوڑا جا وال دے اللہ اس سمیت مدینے لائے بجی اللہ کہہ دا محتاج نہ کری غادی ودے رنگ لاوے کون پاس کتنی عزت دا مالک عباس کس شان دا مالک عباس کس رتبے دا مالک عباس میں گل کری پیادا ایندے در تے پئی جھک دی حیا ایندے در تے پئی جھک دی حیا آئی کو سجدہ پئی کر دی حیا آئی کو سجدہ پئی کر دی حیا اے زمانے تے بن کے حیا سیدہ فاطمہ دی دعا علی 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 مل کے نعرہ حیدری غازی ودے رنگ لاوے کون عباس کتنے رتبے دا مالک عباس گل کری پیادا ہوئی دا تر تے پر جھک دے بپائے ہوئی دا تر تے پر جھک دے بپائے ہوئی کو سجدہ پئی کر دی حیا ہوئی کو سجدہ پئی کر دی حیا اے زمانے تے بن کے حیا سیدہ فاطمہ دی دعا ہے زمانے تے بن کے حیا سیدہ فاطمہ دی دعا ہے حدین دی پناہ کعبے دی سجدگاہ انگشت دین دالما سے آ گیا الحمد شبیر ونا سے آ گیا ہاتھ اچھے نعرہ حیدری طبیعت لگی تھکے تو نہیں بیٹھے چلو فرانٹ موڑ بھی گزارا پہ کریں دا جڑے سوچی پہ بیٹھے ہو ہاں جی ٹھڑ جنا ہی بیٹھے ہو بابا جی دیکھو بڑھے بڑھے بندے یا جائے بیٹھے اللہ انہاں دی زندگی کرے اب آتی شاد رہو علی دم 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 علی دم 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 علی دم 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 علی دم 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 علی دم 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 علی دم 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 علی دم دم علی دم علی لال کلندر ما علی دم علی دم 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 علی دم بانی جشن دا انعام لئی آندا پتہ نہیں ہوں لئی کتنے آندا ایک منٹ کھلے گا ہے سارے بڑی گال 500 1000 اچھا ٹھیک ہے 1000 ہے بڑی گال ہے اب آتی شاد رہو بابا جی بسم اللہ سیدہ جشنی بات ہوتے اب سے یہ یاد مائے پہ کرے نا یہ سب تو ولی بات ہوتے یہ تو سا مومنہ دی بین ہوتے یہ تھولیاں نسلہ دی شائع پائی بن دیئے امام بارگاہ دی دل کھول کے نیاز لے ہو یہ کافی خرچہ پہ تھی نائے جو اٹھی پوو تے امام بارگاہ دی نیاز وصول کرو اسے شاید تھوڑے کم میں آم رہے یہ چیز اس کے خرچہ یہ پہ تھی لائے یہ پیسہ یہ دھر پہ لگ دین اب یہ شاید تھوڑے کم میں آسی یہ انعام انائندہ ہے یا انہاں ذکر پہ تھی لائے یہ انہائی تھوڑے تے انعام کیتا ہے تھوڑی قوم میں جری ہر جہاں ہاتھ کھلا کر کے آگ سکتی ہے سارے جرے پیشوا ہیں وہ جنت دے مالو کن پاک علی دی ولایت تو بغیر جنت کو نہیں بائی سکتا بھاں میں مسیحہ پڑھاوے بھاں میں نمازہ پڑھے
باوے حج کرے پاک علی دا سجدہ کرے سی علی علی کرے سی تا جنت جوے سی اللہ تیار بیٹھو کو وسیع تر کا دے دے اللہ تو کو رنگ لاوے تے رنگ لگے ہوئے نے اللہ تو کو آباد کیتا ہے ہر مقام تے تھوڑی عبادت حصہ ہے اللہ تھوڑی عبادت قبول کرے جنگل پہاڑ کہتے ہیں ناد علی علی مشکل حل کر کل مومنہ دی مولا مشکل کشا یا علی ناد علی مظہر لجائب تاج دون لکا فی النوائب کلو ہم و غم شجن جلی بے علی نو بے علی نو بے علی نو بے علی بے علی حق علی دین علی قرآن علی فرمان نبی ہے کل دا کل ایمان علی علی حق بے شک یہ را کرے شک اس کے لعنات زندگی دراز ہوئے ہاں ہون ٹھیک ہے سون بس دے رہا جی ہو گئی جی جی ہاں غازی بڑے رنگ لاوے علی دم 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 علی دم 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 علی دم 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 علی دم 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 علی دم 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 علی دم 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 علی دم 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 علی دم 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 علی دم دم اگاڑی ہو گئی ہے جنہ حصہ دیتا نے دیو جنہ نے دیتا جلدی جلدی جمع کراؤ اللہ توڑا دیتا قبول تے منظور فرماوے بابا جی تسی بس دے رہو توڑا سایہ اللہ سلامت رکھے کون عباس کتنی عزت دا مالک عباس شان پہ پڑھتا تے گل کری پیادا ہاں بائی ہوئی دا حسنین جھولا جھولا ہوئی دا حسنین جھولا جھولا ہوئی کو بھینی نے ٹرنا سکھایا ہوئی کو بھینی نے ٹرنا سکھایا ایڈا سونا ہے چن مرتضادہ ایک ویکھن زمانہ ہے آیا ایڈا سونا ہے چن مرتضادہ ایک ویکھن زمانہ ہے آیا وفاد کبریا بقائے لا الہ اصغر سکین دی بڑھ کے پیاسے آ گیا آلے عبادہ یج قدر شنا سے آ گیا علی دم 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 علی دم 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 ہاتھ چاہ نری بات شاد رہو اللہ تو نکہدہ محتاج نہ کرے تھکے نہیں بیٹھے کہ جلدی دنال دو ترائے کسی دیسی ہور پڑھ لگے موڑے ستالے بھیران ممبر دے بھی تے جے اگر جناب نے ساتھ دیتا تے چلو ایک قدم ہور بھی پڑھ لے سن اللہ تو نکہدہ محتاج نہ کرے اب بات شاد رہو چلو ایک پرانا جے قصیدہ او دا حکم ہو جائے تے میں بادشاہ حسین دی جھولیاں پھیلا کے بہو تے اگر میں ویک سا کتنے علی والے جشن مناویں آئے بیٹھے کتنے حسینی ہیں تے اگر تھکے نہیں بیٹھے تے پڑھا چار 17 ہو جے کو ہر مذہب تسلیم کیتا ایک دنیا تے ذات حسین دی جے کو ہر مذہب تسلیم کیتا ایک دنیا تے ذات حسین دی جے کو ہر مذہب تسلیم کیتا ایک دنیا تے ذات حسین دی چھڑا مکے تے مدینے دا وارث نے اے ساری کائنات حسین دی غازی بڑے رنگ لاوے حیدری بادشاہ دا مقام دا سامنا چاہنا رتبہ بسامنا چاہنا گل اس بندے نال جڑا حاضر ناظر بیٹھا ہے چھڑا مکہ تے مدینے دا وہ وارث نہیں اے ساری کائنات حسین دیئے ساری کائنات حسین دیئے کون حسین کتنے اختیارات دا مالک حسین مرضی آوے فطرت کوئے پر گھنوا کے دے وے یا چاہے تا راہب کو ست بچڑے گھنوا دے وے مرضی آوے فطرت کوئے
بادشاہ حسین نہ ہوندا اگر اللہ دا یہ حجت نزول نہ ہوندا بابا ہوندا کیا بندہ نہ بولے سی عقیدہ بولے سی ہاتھ تھلے ریا باہرویں دی بارگاہ شکایت کرے سا حسین کریم دا نزول نہ ہوندا کیا عقیدی والا بندہ ویکھے میرے لے پاسے گل کری پیا دا لات بناتے اُلایا کو تینوں جھکنا پاؤندا قسم خدا دیجے کر میرا پیر حسین نہ ہوندا زندگی دراز ہوئے شیر پڑھو ہاں بھائی لات بناتے اُلایا کو تینوں جھکنا پاؤندا قسم خدا دیجے کر میرا پیر حسین نہ ہوندا آج جوڑ باندھائیں ممبراتے ساری خیرات حسین دے آج جوڑ باندھائیں ممبر ہاتھ چہرری اللہ اب آت شاد غازی بڑے رنگلا یہ ہاتھ سلامت رہے دعا منگنا جھولی چاہ کے حسین دا ذاکرہ تو ادا مہمانہ جتنے جیڑی جاتو جتنے قدم تو رائے ہو ماں حسین دی تو کہہ دا موت پڑھساں انجی پڑھساں جی پڑھنے دا حق ہے میں کو لگا میں نا پڑھساں اللہ تو زندگی کرے باوے تشریف فرمائے ان جلدی دے نال میرے آلے پاسے رکھو حاجی صاحب توجہ ہے جی بانی ہو کے لکار جاتا نا بھیڑ با کھول کے با اللہ تیری زندگی کرے پچھلے نو نال آج جشن ہے آج ہسنا بھی عبادت آج بولنا عبادت بابا رضا شاہ سمائلی فیس چاہی دے مسکران دے ہو چہرے سمائلی فیس مسکران دے ہو چہرے توجہ ہے جی علی مولا علی مولا علی مولا علی مولا علی علی حق علی مولا علی مولا علی مولا علی مولا علی حق علی مولا علی مولا علی مولا علی مولا علی حق علی مولا علی مولا علی مولا علی مولا علی حق علی مولا علی مولا علی مولا علی مولا او یکم شبان نو آئی زہرا جائیے جے حسین دی جاگتے نسل بچائی علی مولا علی مولا علی مولا علی مولا علی علی حق علی مولا مولا علی مولا علی مولا علی حق علی مولا علی مولا علی مولا علی مولا علی حق علی مولا علی مولا علی مولا علی تین شبان نو کفر دے پردے جاگ تھے یعنی جاگے ہوتے پورے پانچتان پاک تھے علی مولا علی مولا علی مولا علی مولا علی حق علی مولا علی مولا علی مولا علی مولا حق علی مولا علی مولا علی مولا علی مولا حق علی مولا علی مولا علی مولا چار شبان نو ہوئے دیدار نمازی دے تائیو جشن منائے دے نوکر غازی دے علی مولا علی مولا علی مولا علی مولا علی حق علی مولا علی مولا علی مولا علی مولا علی حق علی مولا علی مولا علی مولا علی مولا علی حق علی مولا علی مولا علی مولا علی مولا جیڑا جیڑا آخری بندے تک ندیم توجہ دا طالب ہے جیڑا جیڑا نام حسین تو سردائے رب بھی ہوں بندے تے لعنت کردائے علی مولا علی مولا علی مولا علی مولا علی نال کرن مربا طبیعت لگی مزاج لگے تھکے تو نہیں بیٹھے ٹھیک کے بڑھے ٹینشن نہیں لینی جشن میں ہون پڑھنا ہے جی بابا جی اللہ تو زندگی کرے تھکے تو نہیں بیٹھے جشن پڑھئے بھائی پچھلے جشن پڑھئے بلکہ جشن منائیے پر ہر بندے دا اپنا ایمان ہر عقیدہ ہون حیران پریشان بندے نال میری گل نہیں پھر حاضر ناظر بیٹھے ہو این جلدی دے نال میں سفر کیتی بہنا میں ایک منٹ جناب دا ضائع نہیں پکڑے دا او سچی گل ہے منافقاں نو آگے لگ گئی او سچی گل ہے منافقاں نو آواز دے تھوڑا دے آگے لگ گئی او سچی گل ہے منافقاں نو آگے لگ گئی او سچی گل ہے منافقاں نو آگے لگ گئی او
سونے رب نے او پیر ساڈا سونے رب نے اج جاگے اتے بلوایا منافقاں نو آگے لگ گئی او سچی گل منافقاں نو ہاتھ بلند کر کے نعرہ حیدری زندگی دراز ہوئے ہاتھ تھلے رہے 12ویں دی بارگاہ شکایت کرے ساں منافقاں نو آگ لگ گئی آگ لگ گئی واہ لگی راضی آج جڑے چوپ کی تھی بیٹھے من لگتا ہے نا نہیں نکی نکی لگی بیٹھی ہے اللہ تیری زندگی کرے ہون بولے سو جڑے چوپ کی تھی بیٹھے نہیں نکی نکی لگی بیٹھی ہے سچی گل ہے منافقاں نو آگے لگ گئی او سچی گل ہے منافقاں نو آگے لگ گئی او سچی گل ہے منافقاں نو آگے لگ گئی او سچی گل ہے منافقاں نو آگے لگ گئی او سچی گل ہے منافقاں نو آگے لگ گئی ایک بیت اللہ کو لمائی سادی پیچھے ہٹ گئی ایک بیت اللہ کو لمائی سادی پیچھے ہٹ گئی کعبے آئی ماہ دردی کل کعبے دی پھٹ گئی کعبے آئی ماہ دردی کل کعبے دی پھٹ گئی کعبے آئی ماہ دردی کل کعبے دی پھٹ گئی او مومن دے پیر واسطے مومن دے پیر واسطے او اللہ فخرہ دار بنوایا منافقاں نو آگے لگ گئی او سچی گل ہے منافقاں نو حیدر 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 ہاتھ بلند کر کے حیدری سچی گل ہے منافقاں نو آگے لگ گئی او سچی گل ہے منافقاں نو آگے لگ گئی او سچی گل ہے منافقاں نو آگے لگ گئی ہاں سردے پہ منافقاں دا حال نہ پوچھے کوئی سردے پہ منافقاں دا حال نہ پوچھے کوئی سردے پہ منافقاں دا حال نہ پوچھے کوئی پچھلے یہ گل سپیشل تواڈے نال ندیم عباس دی سردے پہ منافقاں دا حال نہ پوچھے کوئی سردے پہ منافقاں دا حال نہ پوچھے کوئی سردے پہ منافقاں دا حال نہ پوچھے کوئی کئی سال جنانو ایک بھی آیت یاد نہ ہوئی کئی سال جنانو ایک بھی آیت یاد نہ ہوئی کئی سال جنانو ایک بھی آیت یاد او رسول دیا ہتھاں دے اٹھے رسول دیا ہتھاں دے اٹھے میرے پیر قرآن سنایا منافقاں نو آگے لگے گئی او سچی گل ہے منافقاں نو حیدر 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 پچھلے نار اللہ حیدر حیدر او نام علی دا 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 جیڑا جھپدا ہے او جیڑا جھپدا ہے ہوندا ہے غلام علی دا جیڑا جھپدا ہے ہوندا ہے غلام علی دا او اس دنیا تے سخیاں تے ولیاں وچوں اس دنیا سخیاں تے ولیاں وچوں اچا رب نے بنایا ہے مقام علی دا زندگی دراز ہوئے ایک تھرمامیٹر لاؤنا اکبر بھرا اگلے نوی ویکھی تے پچھلے نوی ویکھی زوار ملک اجاز حسین اے جشن ہے تے میری علی پاسے ویکھنا اللہ توڑی زندگی کرے خوشی دا سمائے ویکھنا میری علی پاسے تھرمامیٹر لاؤنا بندہ ویکھنا جڑا حاضر ناظر بیٹھا ہے کیری گل پیادا جان کری سو جان کری ہو جان کری سو جان کری ہو جان کری سو جان کری اے حلالی تے حرامی دی پہچان کری اے حلالی تے حرامی دی پہچان کری اے حلالی تے حرامی دی پہچان کری آئے اٹھ کے تے خوش ہو کے نعرہ لاوے آئے اٹھ کے تے خوش ہو کے نعرہ لاوے
سردار